الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تاجد ہو اون لک فی النوائب من وغم من سین جلی بے علی بے علی بے علی ادرکنی فی سبیل اللہ. ہمارا کام ہے علی کا نام لینا، علی کا کام ہے گرتے کو تھام لینا. دعا ہے مولا کائنات تھوڑا ٹرایا منظور تے قبول فرما. بانیان دی صف ماتم پرخلوص اہتمام لنگر نیاز قدمیں درمیں سخنے ماں حسین دی اپنی بارگاہ وچ قبول فرما. مرحومین دے مولا درجات بلند کرے، بیمارن مولا شفا یابی دے، بے اولادن مولا اولاد نرینہ عطا فرما. مقروضاں دے قرض دا ہوں انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو. اللہم صلی علی محمد وآل محمد. حجت خدا بارہویں شہنشاہ دی ظہور و سلامتی واسطے درود پاک پڑھو. اللہم صلی علی محمد وآل. اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سید سلطان شاہ شمسی بادشاہ اور سخی معصوم شاہ دربار اللہ بادشاہ انہاں دی بلندی درجات واسطے درود پاک پڑھو. اللہم بابا غلام قاسم نظر حسین غلام عباس مرید حسین اس ذکر دا صدقہ مولا دا درجات بلند کر، اور جڑا اس دنیا فانی تو جہان چھوڑ گئے مولا دا درجات بلند کر. انہاں ساری دعاواں دی قبولیت واسطے خشوع و خضوع نال درود پاک پڑھو. اللہم صلی علی محمد وآلہ. ایک ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آ جائے. اللہم صلی علی محمد وآلہ محمد. یا کھو تو ممبر تھلے لے ہم نے تے یا جڑا گئے پہ فرنٹ آلا مہربانی کر دے ہو لالا. ہے تو اوکھی بات بابا جی. ہاں بابا رندن بندے تو پھٹن آویس. مہربانی شکریہ. درود پاک پڑھو جی میں بزرگ پڑھ دینا میں یاد تابا اپنی شان دے مطابق صلوات پڑھو. اللہم سونی جی سیٹنگ کانا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. نام امیر المومنین دی مل کے گونجاوے حیدری. تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں واجب ہو گیا حیدری. اجازت ہے بابا جی میں ذکر پاک شروع کراں. نالم فاضل ذاکر ہاں نہیں ذاکر آوانگ جلال میں ڈا. میں ماز ملنگو حیدر دا نہیں غیر دیول خیال میں ڈا. باں پکڑی شبیر میں ڈی ولسین خاتون دا لال میں ڈا. شمس کلندر مرشد ہے جڑا مڈ تو ہے لجپال میں ڈا. مل کے حیدری. زمانے بھردہ اصول ڈٹھے، زمانے بھردہ اصول ڈٹھے تے پھر کے ہر ایک سکول ڈٹھے. علی دے بچڑے کوئی ایڈے سوہنن میں بوسے ڈیندہ رسول ڈٹھے. مل کے حیدری. دشمن کالا کتھاں رہ گئے، کھیل جنابن ڈٹھا رہ گئے. فجر کو نام علی دا چاہتم سارا ڈیموں بٹھا رہ گیا. مل کے ہے. درود پاک پڑھو تے ذکر پاک شروع کریے. اللہم صلی علی محمد. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ رب العالمین. الصلاة
والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات الذی فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین حسنین دنان دی ذات درود پڑھو میڈے حسب نسب دی عظمت تو خود واقف ذات جلیے اس جگت پاک شجاعت دی ساڑھے گھر چون رسام چلیے غازیاں دے توڑے مرحب ثانی ہوتے عباس تے دہشت کیے میری ہے کی انگلی دی دب نہیں سادے میرے پیو دا نام علی اے ہون بولے ہو نا یہ توڑی دعا دا نتیجہ سادات دی دعا دا کمال ہوگی کیا روحانیت ہے او نگریاں او وہڑے او گھر آباد ہون جیتے بہن بھرا دا ذکر نبیوں دے سلطان دا فرمان ہے اپنی عمل سنو زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دنگا بسم اللہ بابا سارے مومنانو یا علی مدد اللہ بانی دی پھوڑی قبول کرے پاک مولا توڑے گھر آباد رکھے سیاداں توڑے پاک رزق بطول دے پتران دا حصہ ہے خوم سمیتے نیاز دیو اللہ امام حسین تو اجر دے وے بچے ہم واسطے لنگر لمنا ہے باواز بلند سلوات اللہ زوار صاحب دی زندگی کرے امام حسین اجر دے نبیوں نے سلطان دا فرمان ہے چلو کی بلالوں نے ایک درود پاک پڑھ لو اللہم صلی علی محمد جڑا بندہ صبح دی نماز اول وقت چدا کرے میں محمد دا روح خوش پانچ ٹیم اس مالک دا ہوکا صدا ہوں دی آ بندہ میرے کل مانگ میں عطا نہ کرا میں 14 دا خالق میں بندہ باوا جی کچھ نہ فرمان ہے سارا دن نمتا کھا کے لنگر کر کے جدو سجدے دا وقت ہوں دے دل اس پاسے رجوع ہی نہیں کرتا مننے بندہ امام المتقین نو ہوئے بے نماز زندگی دا لطف نہیں دنیا تے باوا جی دو ہی کامن پڑھن نماز دا تے روون حسین دا شیخ سالی صاحب تے باوا جی کسی بندے سوال کیتا شیخ صاحب زندگی کا حال بتاؤ شیخ صاحب نے فرمایا زندگی کا حال کیا بتاؤں دانت ٹوٹ گئے ہیں اللہ کا رزق کھا کر پھر بھی زبان بے شکری سے نہیں جاتی یہ حال نہیں امام جعفر صادق آل محمد اللہم صلی علی محمد سردار فرماؤں دن چھواں بادشاہ جڑا بندہ چاہندہ ہے وارث خون حسین ولی الاسر بادشاہ دی زیارت نصیب ہوئے سعادت حاصل ہوئے ہر نماز تو بعد میرے داد حسین تے 2 یا 3 منٹ گریا کرے لتھے ہوئے برکے نو روئے عراق باوا جی عالم دین نے عمل کیتا سردار نے خود بازو تو ہلا کے اکھیا جاگ میں تیرا وقت دا امام بہت بڑی عبادت ہے مولا دی قسم ذکر حسین بہ جانا بھی عبادت ہے امام حسین بادشاہ دے اصحاب ترستے گئے رش کر دے گئے جناب حبیبی بن مظاہر اللہ وقت زندگی دے وے ہاں میں حسین دے عزاداریں بے کے حسین دی مجلس سنا لو جی پہلا قصیدہ موضوع ہے امام حسین علیہ السلام پورے ملک اس سال دا باوا جی میرا شاہکار قصیدہ ایک سونی جی اونچی صلوات پڑھو تے ذکر پاک شروع اللہم
نہیں جویں کبیر آلیاں سلوات پڑھ دے ہو اپنی شان دے مطابق بل ایک سلوات پڑھو کھا اللہم صلی اللہ ہاں اپنے در تے بلایا حسین میری سن لے صدا یا حسین اپنے در تے بلایا حسین 25 سفر باوا جی امام حسین بادشاہ دی ذریعے ایک دست میں مہر لوائیے اس بعد پورے ملک کے جت گئے ہیں بارہا لوگاں نے قصیدہ پسند کیتا ہے منظور جی میں اور سنے سن لے صدا یا حسین اپنے دھر تے سبحان سبحان اللہ اپنے در جڑی فرد ثانی ہے بابا جی کسے عام بندی دعا نہیں منگی سرکار ابل فضل اللباس دعا منگی اتحاد موگی پورے قصیدے دے نچول سیدوں ماتمیوں زداروں اس فرد ثانی چھے اپنے در تے بلایا حسین میرے سن لے صدا یا حسین اکبر اصغروی جیوی پھیرا یا حسین اے ہون بولے ہو نا جو میں توڑے دیتا سبحان اللہ اپنے در تے آئے میرے سن لے صدا بات پڑھ دینا بابا جی اکبر وی جیوی اصغر وی جیوی پھر یا حسین نعرہ حیدری اپنے در تے بسم اللہ بابا جی میریاں چاہدیاں اکھیاں زیارت تیریوں ہر پل بسے دل وچ میرے مولا محبت تیری ویکھا میں سنی وسدا ہے کیویں وچ کربلا یا حسین سبحان اللہ اپنے در تے بلایا جنت کی شیر میں ممبر حسین دے دعویٰ نے کیتا جڑی آخری سطر بھائی جانا حد لگے بلایا حسین میرے سن لے صدا یا حسین جنتوں میں ود کے حسین تیری ہے جگ
تے جگاؤ او ہے جگہ بس کربلا راندہ جتھا کبریا جیڑی جگہ اللہ بلائے سانو وکھایا حسین سبحان اللہ نعرہ حیدری کیا روحانیت کمال ہو گئی ایک شعر اور سن لو فرد ثانی مرحوم بھٹی صاحب دی تے بزرگاں دے رنگی دو ہیں تے طالب دعا ایک درود پاک پڑھ دے ہو مولا رضا مولا رضا مولا شیر دی بن کے لے کے سلام آیا ہے گھن کے رب دا نظام آیا ہے بن کے لے کے خطر سنی گھن کے رب دا نظام آیا ہے موسیٰ کا دا سر ہے سجدے وچے کیوں جو اٹھواں امام آیا سبحان اللہ سبحان اللہ مولا رضا شفا دیسی دکھ مصیبت مکا دیسی ہے جو بیمار اے شفا دیسی بازو تیبا امام دامن تو تیری زندگی بھی اے وڈھا دیسی سبحان اللہ کمال ہو گئی بابا کمال ہو گئی مولا سبحان اللہ سونے رب دا کلام زامن ہے حسین بھائی سونے رب دا آخری 70 تک توجہ کربلا دا سلام زامن ہے ہر حلالی تے ہر موالی دا تیرا اٹھواں امام زامن سبحان اللہ کمال ہوگی دوبارہ پڑھ دینا بابا جی او نگریاں او وہڑے او گھر آباد ون اچھا پڑھ دینے لو جی قصیدہ بہت ہی بابا جی وائرل ہوئے ٹک ٹاک تے جیڑے شاعر صاحب ہیں بھائی کونین حیدر مولانا ذاکر بعد موجود ہیں پڑھیا میں مسکینے تے پورے ملک چ لکھے انہیں محنت انہاں دیئے تے بابا جی پوری دنیا چ وائرل ہوئے ٹک ٹاک تے یوٹیوب تے فیس بک تے کیوں نہ ناز منا والی دنو کران ایک شعر سنا دے بھی تے سلوات دا کی موڈ ہے تھوڑی جی کوئی چاہتا ہونا
کیوں نانا کیوں نہ نازم ناوائے علی دا نوکر علی دا نوکر کیوں کر شیر دے بابا جی حد مو گئی پرلی پالٹی دے بندیاں نام نہیں چونا اوکھا دورے تو لائیو چل رہی ہے ایک میٹنگ بلوائی جس میٹنگ دے ویچے ایک علی دا نوکر بلایا جس دا نام ابو منصور مظفر کیا نام بابا جی ابو منصور مظفر میٹنگ دنوانیوں کو جا بھی سارا ڈی اپنے مولویاں اپنے لوگاں ٹیم دیتا جاسی جدو ڈی لہن دے قریب ہوسی علی دے نوکر نو اکثر ممبر تے خطاب کر تو میٹنگ دے دران جڑی گل تے ہوئی ہوسی مولوی نو اکثر بھی اذان چ دے کوئی نماز لے تے کوئی گھر لے اس میٹنگ دے دران علی دے سچے ملانگ نے سورج نو کیتا اشارہ آئیو میرے اللہ پیچھے رہ گئے سورج نو کیتا بابا جی اشارہ انہا مولوی نو کیتا بابا بولیں اشارہ مولوی ممبر تے آیا اس کہ اللہ ہو نہیں اکبر دے تا گال مکنی ہے اللہ ہو نال دے مولویاں دے نکبر آکھاں دا کیویں آکھاں چوڑیاں مل گئیاں چوڑیاں نہیں سمجھ آئی نے بابا جی میں لئیے بکھرے بات کی تھی میں کہ چوڑیاں نہیں سمجھو کہ سائیاں سا بند تھی گیا ہے ایو میں نے چوڑیاں مل گئی ہیں علی دے نوکر نو جلال ہے مولوی دے پاس وے کیا نے بانگ دے ملا کیوں تے سنی اس میں علی دا اثر ہے سورج رک گیا ہے سبحان اللہ سبحان اللہ اس میں علی دا اس میں علی دا اثر سورج رک گیا ہے اے کھڑ کے سنسی ہے پابند اج سورج تو جتنی دیر کھڑا علی دا نو فرد ثانی بابا امن بخش بھٹی روح نو تسکین نہیں پہنچ دی جہیں تے بابا بھٹی دا قصیدہ نہ پڑی بس فرد ثانی دو وین تے طالب دعا باورانو تے بزرگان ممبر کوئی کمپیٹیشن مقابلہ نہیں جتے 72 جنازہ ہوئے بس ماں دیاں راضی جاون مرحوم بھٹی صاحب دی بلندی درجات واسطے ایک سلوات پڑھو اللہم صلی اللہ نہیں بھٹی صاحب دی یاد سنی ہوئے جڑے بزرگ چیرے ہو سفید ریش 100 سال پرانا ذاکری ایس دور تے اس سلوات جڑ دی نہیں جو پڑی جائے لفظ ہاں نہیں آ 12ویں شہنشاہ بادشاہ نو
بھٹی صاحب نے مخاطب کیتا ہے آت در لہا جدو لوگاں نو پتہ ہی نہ بھین بھرا دا ذکر کیا پیدل چل کے بھین بھرا دا ذکر کیا جڑے بزرگ چہرے ہو آنکھو تو بابا مختار شاہ جی بھٹی صاحب دی میں تھوڑی جی رمک جو بزرگ پڑھ دے آنے ایویں زور نہ لواوے محرم قریب تھوڑی جی قدر کرے ہے توڑی محبت ویک کے بیٹھو کو سننا لا سبحان اللہ ایک زمانہ زمانہ علی دا سبحان اللہ پان کے سیدھے دے برابر مرحوم بھٹی صاحب بابا جی پردیساں دی لے کے دنیا تو ٹر گئے ایک زمانہ علی دا او ہارے ایک زمانہ علی دا او ہارے ایک زمانہ علی دا خدا دا قرآن بابا جی موو کرے آؤں انصاف تو اڈے تے کبیر آلے آلے ہوں کمال نہیں ہوگی بابا جی آرے ایک زمانے او میں دیالی دھیاں رول گئیاں نہیں صدقے سونی ہے کیتی بابا حق میں بندہ ہے مظلوم دی صف تے آکے نوکر بابا کئی لوگاں لفظ نو بابا جی محسوس نہیں کیتا یا علی بادشاہ دھیاں رول گئیاں نہیں نوکر بابا جی او میں ڈیا علی جنہاں نو دین سکھایا او نہ تیریاں دھیاں نو بازار چروایا ہے ہائے کر دیا ہویا ہے میں ڈیا علی جنہاں نو دین سکھایا او نہ تیریاں دھیاں نو چھتری شہرہ پھرایا ہے آدھی آئی حسین میں اوہو آلیا اے ہون رونے ہو صدقے صدقے آوازاں دا اکبر دا بابا میرے مان مک گئے صدقے صدقے نوکر بابا جی نوکر بابا مختار شاہ جی مولا دے بزرگ ذاکر ہیں وہاں دے 70 دوبار آدھی آئی حسین میں غازی دی بھیڑا اکبر دی پھپیاں دیگر دی لٹیاں سجاد دی پھپیاں شام دی مکیاں صدقے صدقے کیا روحانیت ہے بس دو وین بزرگاں نے دور دے دو وین پوری دنیا جی بابا آدھی آئی حسین
مک گئے آوازاں دا اکبر دا بابا میرا استقبال کرنا لا کوئی نہیں وطن ٹریا سے رل ٹریا سے کلی شام پیوانیاں آئے وہ پتار جوان دے چہرے تے وہ جڈا ماوے کھے مسئلہ دی او خط لکھ دی سارے سجنا دو ساڑی آگئی روت یہ تو کربلا بن گئی بابا جی صدقے صدقے او خط لکھ دی سارے سجنا دو ساڑی آگئی روت مجھے پتہ ہے جڑی چیز واسطے سکھدے پہ ہو وین واسطے جی بابا نوکر آئے وہ پتار جوان دے چہرے تے وہ جڈا ماوے کھے مسئلہ دی او خط لکھ دی سارے سجنا دو ساڑی آگئی روت یہ ماں دی حسرت ہوں دی کہ علی دی حسرت کو نہیں ہے بابا نوکر نوکر آئے وہ پتار جوان دے چہرے تے وہ جڈا ماوے کھے مسئلہ دی او خط لکھ دی سارے سجنا دو ساڑی آگئی ستر سلسو جڑے بزرگوں صدقے صدقے لتھی ماس اکبر کو جنگلا ویچے یا گال جگر کو کھا دی اور رب جانے کیویں جیند دی پیو تحت الحنک صدقے صدقے بابا آما حسین دی پتر دی مکان کھا اور رب جانے کیویں جیند دی پیو تحت صدقے بابا صدقے نوکر بابا نوکر لتھی ماس اکبر کو جنگلا ویچے یا گال جگر کو کھا دی اور رب جانے کیویں جیند دی پیو تحت بدو وین صدقے پورے مضمون دا توقع نہیں گھنٹے دے مضمون ہیں عقل مار کے اندر بابا میں لاندہ پیا سیدان دا اوبالا نتھی وے میں ویاندہ پیا میں نو رہ نہیں لبدا پاک حسین کیمل جھن دین کیمل اٹھین دین کیمل جھن دین کیمل اٹھین بابا جی حالت کہیں ڈٹھی ہے جناب لیلہ وارس نو جھن دیا ویکے باوے اکبر نال بابا مختار شاہ جی جیڑی محبت آئی پوت دی محبت بھول گئی مقتل دو بائی ودائیاں ڈا مار کے آنڈی باوے اوکھا لٹھا ہے وہ بول اکبر پیار لگی آئی ویچ سہارا صدقے صدقے روڑ دے صدقے نوکر بابا من دو نوکر بابا بھاوے اوکھا لتھے وہ بول اکبر پیار لگی آئی صدقے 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 نوکر بابا بات پڑھ دیں بھاوے اوکھا پیار لگی آئی ویچ سہارا کیا روحانیت بن گئی بابا جی چھوڑ دے نوکر بابا نوکر بھاوے اوکھا لتھے وہ بول اکبر پیار لگی آئی ویچ صدقے
صدقے حصہ مل گیا بابا جی صدقے نوکر بابا وقت پڑ گئے بھاوے اوکھال تھے وہ بول اکبر پیو رول گئی ویچ سہارا صدقے بہت مکان ہوگی بابا جی اگلی 70 سنشو نہیں ٹور سنگدہ وہ جھان جھان پاندائے اسو ہاتھ وچی خات سگرا دے او دکھ یاد کریں درو پاندائے تڑ پالنوا آخری وین بابا جی انہوں نے آج فون احترام کر دیا بڑی محبت نال بلائے نہیں سال لی محنت او دکھ یاد کریں درو پاندائے تڑ پالن والی صدقے کرن لگے پاک شبیر بھین دامن پکڑ گئے اما دا جایا کن پوینا ہے میں اکبر نو جاون پوینا عزاداروں جدو آخیا میں پتر نو جاون پوینا میری سین ماتمیوں سار تو چادر لائی اما دی جائی میں نو اکبر دی موت مکا گئی ہے میں چادر نو کیا کرے ساں علی دی دھی باوا دی اس وین تے پوری دنیا ملک جاندہ 10 سفر علمدار کربلا منڈی باوا دین اے میں مسکین وین پڑیا تے بہت ہی کمال روانیت ہوگی آئی تو اڈے کھل دعا گھنن دی خاطر مذیر مہر لوا لوا آواز آندہ مچاون اکبر پیاوے نا مچادر نو کیا کرے سا علی دی دھی ڈھا مار کرونی ہے بھراد پاس وے کیا لیے اے بھین دی چادر وانجی پوتر کو کفن پوائے او میں جان دیا نا پچن ڈسن احسان بھائی نوکرہ بابا نوکرہ اے بھین دی چادر وہ حاضر ای وانج پوتر کو کفن پوائے او میں جان دیا نا پچن ڈس احسان بھے کیڑے احسان جڑے پرانے بزرگوں صدقے احسان کیڑے آج دیگا شامی وہ لوٹ گھن سے وہ میں نے سردی پاک ردائے او آنکھیں اکبر کو تکو کفن دیتا ہے تڑ پالن والی او ماں کفن دیتا ہی جیڑی 18 سال برکیت بلین دی رہی ہے آنڈی آئی اکبر ہون میں مک گئی اللہ علامت اللہ کو 12ویں شن شبہ شدگا